السلام علیکم، لکھاں درود و سلام نبی آخر الزمان علیہ الصلوٰۃ والسلام تے اوہناں دی پاک آل تے۔ جدوں ہندوستان تے پاکستان علیحدہ علیحدہ ہوئے نیں نا، ساڈے کول تے مسٹر جناح رحمت اللہ علیہ سن نا، انڈیا آلیاں دے کول گاندھی صاحب سن۔ گاندھی وی گلاں بڑیاں چنگیاں کر گیا اے، اک دو چار گلاں اوہدیاں واہ واہ نیں۔ اک گل اوہنے ایہہ کیتی سی کہ غلط نہ ویکھو، نہ غلط سنو تے نہ غلط بولو۔ غلط ویکھن توں پہلاں تسی انھے ہو جاوو، غلط سنن توں پہلاں تسی بولے ہو جاوو، غلط بولن توں پہلاں تسی گونگے ہو جاوو۔ کوئی ضروری نہیں کہ ہر غلط گل دا جواب غلط گل کر کے دتا جائے۔ کوئی غلط کم ہوندا ویہندے ہو تے غلط ہی کرو تسی وی۔ نہیں، کسے غلط گل کیتی دا غلط لفظاں دے نال تسی جواب دیو۔ غلط لفظ استعمال کرنا تے ویسے ہی مسلمان دی شان دے خلاف ہے، زیب ہی نہیں دیندا سانوں۔ سانوں چاہیدا ہے کہ طریقے دے نال، آہ جیہڑے مراثی باوے نیں نا، میں اوہناں دیاں بڑیاں گلاں سنانا واں۔ اوہ میں ایویں نہیں آہندا کہ استاد لوک نیں، ایہناں دے کولوں تے چاہیدا سانوں تربیت حاصل کرنی۔ ایہہ پتہ ہے کی کردے نیں؟ اوہ اک مراثی باوا اپنے پیراں دے کول گیا نا، تے لک کے سگرٹ پیا پیندا سی، تے پچھلے پاسیوں پیر ہوری نکل آئے تے اوہناں ویہندے ہی آکھیا، "اوئے عاشق، او تیرا روزہ نہیں؟" مراثی باوے آکھیا، "نہیں جی۔" "سلامت رہوو، ساڈے روزے کتھے، روزے تے تہاڈے ہوندے نیں، ساڈیاں تے قبراں بندیاں نیں۔" ایہہ ضروری نہیں کہ ہر گل دا غلط طریقے دے نال جواب دتا جائے۔ تسی اگر کجھ غلط ویہندے ہو نا، اوہنوں مینٹین انج دا کر لوو، اوہنوں انج دیاں لفظاں دے نال پرو لوو کہ گل تہاڈی لکھی جائے، یعنی تہاڈی گل یاد رکھی جائے۔ کوئی مراثی باوا کسے جنج تے گیا نا، تے اوتھے روٹی کھاندیاں اوہنوں محسوس ہویا کہ روٹی وچ لون چوکھا ہے، پر جنج چودھریاں دی ہے، لوک ڈردے نہیں پئے بولدے۔ اوہ روٹی کھان توں فوراً بعد نا اوہنے اوہ چموٹا جیہا ہتھ تے ماریا، اس آکھیا، "واہ واہ، بھلے ہون، رنگ لگے رہن، مولا خوش رکھے، روٹی تے چودھریاں دی کھادی، اوہ لکھاں دا لون روٹی چ پا چھڑیا نیں۔"